الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے ادنال. آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے ادنال. اودا حسن و جمال بے مثال کون ملے ادنال. سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے ادنال. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں. اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں. اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں. او دی انگلی دے اوٹے چند ہویا ٹوٹے ٹوٹے. او دی انگلی دے اوٹے چند ہویا ٹوٹے ٹوٹے کون ملے ادنال. فوز و فلا دیا سد سد سدائیں دے پتھر زمانہ مارے سونا دعائیں دے. پتھر زمانہ مارے سونا دعائیں دے. او کریم المزاج کرے دلائی افتراج. او کریم المزاج کرے دلائی افتراج کون ملے ادنال. اودا حسن و جمال بے مثال کون ملے ادنال. کنڈے بچھاوڑ ویری ہس کے علاوے سونا. کنڈے بچھاوڑ میری ہس کے بلاوے سونا. او دشمنا دیاں دیاں نونی چادر پواوے سونا.
دشمناں دیاں دھیاں ہوئی چادر پواوے سونا او دی شان بلے بلے او دے نال کون رلے او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال سجدے کریندا گایا رب نو منیندا گایا امت پیچھے سونا منتاں کریندا گایا امت پیچھے سونا منتاں کریندا گایا اے کرم تمامی میری امت بچائی تے کرم تمامی میری امت بچائی کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالی دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب سے پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نل میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائے اپنے احباب دا بھی شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری کا موقع دیتا ہے میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ معاملین منتظمین احباب جماعت بالخصوص محترم الشیخ مولانا حکیم احسان الحق صاحب حفظہ اللہ اور انہوں نے صاحبزادے برادرم محترم بھائی ابتسام الحق صاحب انہوں نے برادران اور تسی جتنے احباب اللہ تعالی دی رضا و رحمت واسطے اللہ کے گھر تشریف لے کر کے آئے ہو اللہ تعالیٰ سارے دا آنا مل بیٹھنا قبول فرماتا ہے علاقہ گھر دے علماء اور مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس کے ذمہ داران سٹیج کی زینت بنے ہوئے اللہ تعالیٰ تمام دی حاضری قبول فرما لے میرے بعد میری جماعت دے نوجوان مقرر محترم مولانا انعام الحق فاروقی صاحب حفظہ اللہ تشریف فرما نے انہوں کا بڑا جاندار اور شاندار خطاب ہوئے گا اور انہوں کے بعد انشاءاللہ مفکر اصلاح معاشرہ محترم مولانا محمد ناصر مدنی صاحب حفظہ اللہ انہوں کا بھی بڑا ہی عالی شان خطاب ہوئے گا میں جتنی دیر گفتگو کرا بڑا انتہائی توجہ نال ہمہ تنگوش ہو کے محبت و پیار نال سماعت فرماؤ احباب ذی وقار دعا عبادت ہے بلکہ اب دعا و مخ العبادہ دعا عبادت دا مغز ہے ان سمجھو دعا عبادت دا سردار ہے اللہ فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم میرے بندے میرے کو سوال کریا کر میرے بندے میرے کو منگیا کرو دعاواں کریا کرو احباب ذی وقار
اللہ تعالی دی ذات گرامی دے کولوں ہر وقت دعاواں کردے رہا کرو، سوال کردے رہا کرو. دعا دا ہر حال چی مومن نو فائدہ ہوندا ہے. بعض دفعہ اللہ تعالی اپنے بندے دی دعا نو فوراً قبول کر کے اللہ تعالی اپنے بندے دا کام کر دیندے نے. بعض دفعہ تھوڑی جی تاخیر ہوندی ہے، او دے اندر بھی اللہ تعالی دی حکمتاں ہوندیاں نے، کیونکہ اللہ بہتر جاندے نے ساڈے واسطے کیڑی چیز بہتر ہے اور کیڑی بہتر نہیں. اللہ تعالیٰ اندر تاخیر کرتے ہیں. وہ دو حکمتاں جو ساری سمجھ آندیاں نے. پہلی گل یہ کہ اللہ اپنے بندیاں نو آزماندے نے کہ میرا بندہ میری ذات تے توکل بھی کردا ہے کہ نہیں کردا. اگر انہوں یہ چیز نہیں ملتی تو یہ عقیدہ بھی ٹھیک رہندا ہے کہ نہیں رہندا. یہ میرا نہ شکرا تے نہیں بنتا، میرا در چھڑ کے دوڑدا تے نہیں. اللہ اپنے بندے نو آزماندے نے. دوسری حکمت یہ اللہ بہتر جانتے ہیں ساڈے واسطے کیڑی چیز کس وقت اندر ٹھیک ہے اور کس وقت تک ٹھیک نہیں. اللہ تعالیٰ ادو عطا کرتے ہیں جنہوں ساڈے واسطے بہتر ہوندی. تیسرے نمبر تے اللہ تعالیٰ بعض دفعہ اپنے بندے نو دنیا تے وہ چیز عطا نہیں کرتے، اپنے بندے دی دعا نو محفوظ کر لیندے. اللہ تعالیٰ جانتے ہیں کہ میرا بندہ گناہگار اور خطا کار ہے، یہ پلے اتنے اعمال نہیں، نیکیاں نہیں. اللہ ساڑیاں دعاواں نو ساڈے واسطے ذخیرہ آخرت بنا دیندے، نجات دا ذریعہ بنا دیندے. لہذا ہر حال اللہ تعالیٰ کو دعاواں کردے رہا. میں جڑی آیت کریمہ تساں احباب دے سامنے تلاوت کی تھی، اس آیت مبارکہ اندر اللہ تعالی نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے حکم فرما رہے، فرمایا محبوب تسی دعاواں کریا کرو میرے کو، اپنی امت دے حق اندر دعاواں کریا کرو. محترم بھائیو، دنیا چ بڑے بڑے خوش نصیب لوگ گزرے، کچھ ایسے جنہ واسطے رحمت اور برکت بھریاں دعاواں اللہ دے ولی کردے نے، اولیاء اللہ کردے نے. یقیناً وہ بڑے خوش قسمت لوگ نے. اللہ اپنے ولیاں دیاں دعاواں نو شرف قبولیت نال نوازدے نے. شرط ہے کہ ہوئے اللہ دا سچا ولی. اور اللہ دا ولی وہ ہوندا ہے جڑا اللہ اور اللہ دے رسول دی دے احکامات دی پابندی کرنے والا ہوئے. اللہ اپنے ولیاں دیاں دعاواں نو شرف قبولیت نال نوازدے نے. پھر کچھ ایسے خوش نصیب نے جنہ واسطے دعاواں انہوں دے والدین کردے نے. اور یقیناً ماں باپ دیاں دعاواں بھی بندے نو رنگ لا دیندیاں نے. اپنے بڈھے باپ کو دعاواں کرایا کر، اپنی بڈھی ماں کو اپنے حق دعاواں کرایا کر. یاد رکھ اللہ انہاں چٹی داڑھی والے تیرے باپ اور تیرے چٹے بالاں والی تیری بڈھی ماں دیاں دعاواں نو تیرے حق چ رد نہیں کردے. میں قسم والی بات ہے، ایسے کروڑا پتی لوگوں جاننا جو انہاں دیاں مجلساں بیٹھیاں پوچھیا حاجی صاحب اللہ نے کنج نوازیا، کہن لگے مولانا مزدوری کردا سی، میں تے فروٹ دی ریڑھی لاندا سی، کروڑاں کتھوں آ گئے؟ آدھے میری ماں دیاں دعاواں لگ گئیاں، میرے باپ دیاں دعاواں لگیاں، اللہ نے مینوں نواز چھڑیا. اپنے والدین کو دعاواں کرایا. لوکاں دے ترلے پاندے ہو تے لوکاں دے جا کے واسطے پاندے ہو، ماں باپ کو دعاواں کرایا کر. اللہ ماں باپ دیاں دعاواں رد نہیں کرتے. یہ سارے قسمت والے لوگ نے، پر انہوں دے مقدر دے تے پھر کیا ہی کہنے، انہوں دے نصیب دے کیا ہی کہنے جنہ واسطے رحمت اور برکت بھریاں دعاواں میرے محبوب پیغمبر نے آپ کیتیاں نے. جنہاں نو برکت والیاں رحمت والیاں دعاواں میرے نبی نے آپ دتیاں، انہاں دے اللہ تعالیٰ نے پھر نصیبے چمکائے. اللہ تعالیٰ نے انہوں بڑا ہی نوازیا جنہ نوازدے نبی پاک علیہ السلام نے برکت والیاں دعاواں کی تھی. آؤ حضرات محترم مرجال والیو، میں اپنے واسطے بہت بڑی سعادت سمجھنا کہ میں ناچیز اور میں طالب علم اتنی بڑی عظیم الشان سالانہ کانفرنس اہل حدیث کانفرنس 75ویں سالانہ کانفرنس اللہ دی توفیق و رحمت نال، اور بھائی دس رہے سن میری جماعت دے بڑے بڑے اکابر اس مسند تے آئے اور اتنے تانوں بات سنا کے گئے. یہ بڑی سعادت دی بات ہے ساڈے واسطے. میں دعا گو ہاں
جڑے ایک کانفرنس دے بانی سن اور جڑے اج تک کروا رہے نے، اللہ تعالیٰ سارے واسطے نو ذریعہ نجات بنا دے۔ تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا اور رحمت واسطے آئے ہو، اللہ تہاڈا آنا تہاڈے واسطے ذریعہ نجات بنا دے۔ آؤ میں اج تہاڈے سامنے بھائیاں نے کیا ہے توحید باری تعالیٰ بیان کرن گے۔ پہلی بات یہ ہے کہ موضوع پہلے دسنا چاہیے نا خطیب نو کہ تسی اے بیان کرنا ہے دی تیاری کر کے آؤ۔ الحمدللہ توحید تے مسلک اہل حدیث دا امتیازی نشان ہے، اسی بیان کر سکتے ہیں، اور میری عادت ہے بھی جی تیاری لے کے آؤ گفتگو وہ ہی کرنی چاہیے۔ آؤ ذرا میں تہاڈے سامنے بیان کرنا ہے نبی پاک کی دعائے رحمت، یہ توحید ہی ہے انشاءاللہ ساری حضور دیاں رحمت اور برکت بھریاں دعاواں۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن پہ غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماتے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے ایک کملی والیا سونیا محبوبہ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا خذ من اموالہم صدقۃ تطہرہم، فرمایا سونے محبوبہ اپنی امت دے لوگاں کولوں انہاں دے مال دی زکات لے لو، انہاں دیاں فصلاں دا عشر لے لو۔ اللہ اکبر ذات محترم، اللہ فرماتے نے سونیا جدوں تہاڈی امت دے لوگ اپنے مال دی زکات دین گے، اپنی فصلاں دا عشر دین گے، اللہ دے رستے اندر اپنے مال دا صدقہ کرن گے، صدقہ اللہ تعالیٰ فرماندے نے انہاں نوں پہلا فائدہ یہ ہوئے گا اللہ تعالیٰ انہاں دے مال نوں پاک کر دے گا، تطہرہم وتزکیہم، اللہ انہاں دے مال نوں پاک کرے گا، انہاں دا ظاہر بھی پاک ہو جائے گا، انہاں دا باطن بھی پاک ہو جائے گا۔ حضرات محترم کی سمجھ آئی؟ جڑا بندہ اپنے مال دی زکات دیندا ہے او دے مال وچ کمی واقع نہیں ہوندی بلکہ اللہ تعالیٰ برکتاں پا دیندے نے۔ جڑا بندہ اپنے مال دی زکات دیندا ہے، اپنی فصل دا عشر ادا کردا ہے، او دے مال وچ گھاٹا نہیں پیندا بلکہ اوندا مال پاک ہو جاندا ہے، اللہ تعالیٰ اونوں پاکیزہ روزی عطا کر دیندے نے۔ تے دوسری گل کی سمجھ آئی؟ فرمایا سونیا اسی انہاں دے مال نوں پاک کر دیاں گے کدوں؟ جدوں اے زکات دین گے، جدوں فصل دا عشر دین گے۔ سمجھ مسئلہ آیا؟ جڑا بندہ اپنے مال دی زکات نہیں دیندا، اپنی فصل دا عشر نہیں دیندا، اللہ اکبر اوندا مال پاک نہیں ہوندا، اوندا مال نہ پاک ہوندا ہے تے نہ پاک چیز حرام ہوندی ہے۔ تے جڑا حرام کھاوے اللہ تعالیٰ اندی کوئی نیکی قبول نہیں کردا، اللہ اندیاں حجاں زکاتاں قبول نہیں کردا۔ مرجحال دے رہنے والیو گردو گرفت آ کے قرآن و سنت کی بات نو سماعت کرنے والے میرے مسلمان بھائیو، سائی وال منٹ کمری توان والا اے جڑا پردیسی تواڈے سامنے بیٹھا ہے، میں اج محبت دے پھول لے کے آیا، عقیدت دا پیغام لے کے آیا، میں تیرا اصلاح کرنا چاہنا، تینوں عقیدت دے پیغام دینا چاہنا۔ بڑی توجہ نال گل سنیا جی مسلمان ویریو، اپنے مال دی زکات دیا کرو، میری بہنا اپنے مال دی زکات دیا کر، میری ماں اپنے زیورات دی زکات دیا کر۔ زکات دینی ہے، زکات دینی ہے، جڑا زکات نہ دے اوندا مال حرام ہوندا ہے، تے جڑا حرام دا ایک لقمہ کھائے اللہ 40 دن تک اس بندے دی اس بندی دی کوئی عبادت قبول نہیں کردا۔ لہذا زکات ضرور دینی ہے، اپنی فصل دا عشر ضرور دینا ہے۔ پہلا فائدہ یہ ہوئے گا اللہ تہاڈے مال نوں پاک کر دیں گے، برکت آ جائے گی۔ دوسرا فائدہ پتہ ہے کی ہوئے گا؟ اللہ فرماندے نے تطہرہم وتزکیہم بہا
وصلی علیہم. اللہ تعالیٰ فرماندے نے سونیا جدوں تہاڈی امت دے لوگ تانوں اپنے مال دی زکات دے دین فصلاں دا عشر دے دین انہاں واسطے دعاواں کرنیاں نے رحمت والیاں دعاواں برکت والیاں دعاواں اللہ اکبر انہاں دعاواں دینیاں نے ان صلاتک سکن لہم تہاڈیاں دعاواں انہاں بڑا فائدہ دین گیاں تہاڈیاں دعاواں تہاڈی امت واسطے باعث رحمت بن جان گیاں باعث برکت بن جان گیاں. میں قربان جاواں اللہ تعالیٰ میرے نبی نو حکم دے رہے نے میرے پیغمبر نو اللہ آرڈر دے پے نے پر میں امت واسطے دعاواں کرنیاں نے دعاواں اور قربان جاواں میرے نبی پھر انتہا کر دیتی دعاواں دین دی. میرے نبی نے بڑا پیار کیتا اس امت دے نال بڑی محبت کیتی اس امت دے نال. اے سونیا میرا نبی آیا ہی امت دے دکھ ونڈان واسطے. اگر تسی توجہ کرو نہ توجہ کرو تے میں آغاز اندر ہی تواڈے سینے ٹھارا ایک نواں تنوں کلام سنا کے اللہ اکبر توجہ کریا جے. اے اج جگ تے شاہ امم آیا اج جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا. مرجان والیو ربیع الاول دا تحفہ دے کے چلنا تانوں ایمان تازہ ہو جائے گا. اج جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا. کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے. چمن جبریل قدم آیا چمن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا. زندہ قبراں وچ پیندیاں سی آقا آوے بیٹیاں کہندیاں سی زندہ قبراں وچ پیندیاں سی آقا آوے بیٹیاں کہندیاں سی آقا آوے بیٹیاں کہندیاں سی. او تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا. جگ تے سردار او آیا اے جدی کل کائنات رعایا اے جگ تے سردار او آیا اے جدی کل کائنات رعایا اے اور جدی کل کائنات رعایا اے. امت دا بن حاکم آیا امت دا بن حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا. اللہ تعالیٰ اس کریم آقا نو کہہ رہے نے اس میرے محبوب پیغمبر نو کہہ رہے نے بہا وصلی علیہم سونیا اپنی امت واسطے دعاواں کرنیاں نے دعاواں برکت والیاں دعاواں رحمت والیاں دعاواں تے میں قربان جاواں میرے نبی حق ادا کر دیتا. دعا اس امت نال میرے نبی اتنا پیار کیتا محبوب فرماندے نے اللہ تعالی نے ہر نبی نو ایک خاص دعا عطا کیتی ہے ہر پیغمبر نو اللہ تعالی نے ایک مقبول دعا عطا کیتی ہے. مگر جتنے نبی دنیا اندر آئے جتنے رسول دنیا اندر آئے انہوں نے وہ دعا دنیا چی اللہ کو کر لئی وہ سوال دنیا چی اللہ کو کر لیا ہے. مگر فرماندے نے میں وہ دعا دنیا چ کوئی نہیں کیتی میں اپنی دعا نو سنبھال لیا
ہے خاص دعا ہے برجال والیو ظفر وال دے علاقے دے باسیو اللہ اکبر نارو وال دے رہن والیو میرے مسلمان ویریو یار مینوں پتہ لگ جائے میری یہ دعا رد نہیں کیتی جائے گی تانوں پتہ لگ جائے ساڈی یہ دعا رد نہیں کیتی جائے گی اسی اللہ تعالی کو کی سوال کران گے اسی گڈی منگ لواں گے کوٹھی منگ لواں گے چنگا کاروبار منگ لواں گے اور آپ دا سوال کران گے زمیناں پیڑیاں دا سوال کران گے مگر میں قربان جاواں میرے کریم آقا نے نہ ووٹ دا سوال کیتا نہ نوٹ دا سوال کیتا نہ نمبرداری دا سوال کیتا اللہ اکبر اللہ تے محترم کسی وزارت دا سوال نہیں میرے پیغمبر نے دعا سنبھال لئیے محبوبہ تسی قابل سنبھالی فرمایا کل قیامت دا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا میری امت پریشان ہوئے گی میری امت غم زدہ ہوئے گی جنہوں سورج لوکاں نو تانبے دی طرح تپا رہا ہوئے گا تیرے وجود تے لباس تک نہیں ہوئے گا تیرے میرے پیروں کی جُتی نہیں ہوئے گی زباناں پیاس کی وجہ کر کے خشک ہو جان گیا اج جڑی برابری تے مان کرنا ہے اج جڑے سجنا تے مان کرنا ہے اج جڑے چودھریاں تے مان کرنا ہے سارے بیگانے ہو جان گے کوئی تیرے قریب نہیں آئے گا اللہ اکبر اس ویلے او سونیا اس ویلے جدوں نبی بھی جواب دے جان گے ولی بھی جواب دے جان گے ایک میرے اللہ دے عرش دے سائے دے علاوہ کسی چیز دا کوئی سایہ نظر نہیں آئے گا ہر بندہ غم زدہ ہے ایسی کیفیت تیرا سرکا باپ کہے گا اللہ سٹ میری ساری اولاد جہنم اندر سٹ میرے والدین جہنم اندر میرے بہنا بھائی جہنم اندر اور مولا مینوں بچا لے جہنم دے عذاب تو مینوں بڑا ڈر پیا لگدا ہے اللہ میں نہیں جانا چاہتا جہنم اندر ہر بندے نوں اپنی اپنی پئی ہوئی ہے ہر بندہ رب نفسی دی صدا دے رہا ہے یا اللہ مینوں بچا لے اللہ سونیا مینوں بچا لے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے ہیں ایسی کیفیت دے اندر جدوں 50,000 سال دا طویل ایک دن ہوئے گا اللہ اکبر امت پریشان ہو جائے گی کہ میرے نبی دی تلاش اندر لوگ آ جان گے میرے پیغمبر دے کول نبیوں کو آ جان گے واپس مڑ کے نبی جواب دے جان گے ولی جواب دے جان گے تے میرے نبی کو سارے کٹھے ہو کے آ جان گے ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں میرے نبی امت دے کم آن گے اللہ اکبر سونیا اج برادری راضی کرنے واسطے میرے نبی دی حدیث نو کنڈ کرنا ہے سجن راضی کرنے واسطے میرے نبی دی حدیث نو کنڈ پیچھے کر جانا ہے اج یا نمبرداراں نو راضی کرنے واسطے معاشرے چ اپنی ناک اونچی رکھنے واسطے اللہ دے قرآن دے انکاری بننا ہے میرے نبی دے فرمان دے انکاری بننا ہے اللہ والے آؤ میرے سونے ویرا اللہ دیا بندیا میرے نبی دا فرما بردار بن میرے نبی نال وفا کریا کر میرے نبی نال پیار کریا کر سارے ساتھ چھڑ گئے تیرے سجن بیلی سارے ساتھ چھڑ گئے تیرے رشتہ دار سارے ساتھ چھڑ گئے تیرے چودھری وڈیرے کوئی کم نہیں آ رہا نبیاں جواب دے دیتا بلیاں جواب دے دیتا میرے نبی فرماندے نے میرے کول آن گے لوگ تے میں جاواں گا اللہ دی بارگاہ اندر میں جاواں گا اللہ تعالی دی بارگاہ اندر میں سجدے پہ جاواں گا تے رو رو کے کہنا آپ دے رب نوں مناواں گا اللہ میری امت اللہ دنیا پریشان ہے اللہ اکبر کا فرماندے نے میں دعا سنبھال لئیے قیامت والے دن جدوں دنیا دے لوگ میری امت دکھی ہو کے میرے کول آئے گی میں اللہ دی بارگاہ چ دعا کراں گا اس امت دی مغفرت واسطے کراں گا اس امت دی بخشش واسطے کراں گا
میرے پیغمبر دی وفا تے غور کر، اپنی جفا تے غور کر، میرے نبی دی محبت تے غور کر، اپنی بے وفائی تے غور کر۔ اللہ اکبر، میرے نبی اللہ دی بارگاہ سجدے پہ جانا تیرے واسطے اور انتظام کرنیاں نے۔ اللہ اکبر، اوتھے کل نبیاں جدوں نہ کرنی، بس پیر میرے نے ہاں کرنی، بس پیر میرے نے ہاں کرنی۔ اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینے، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے۔ چک چک اڈیاں لوکی ویکھن گے، چک چک اڈیاں لوکی ویکھن گے، اے شان والا کون ہے، اے شان والا کون ہے۔ اے وہابیو وہابیو گل سنو پیار دے نال، معاشرے اندر لوگ کہندے نے اے وہابی بے مرشد نے، انہاں دا پیر ہی کوئی نہیں، انہاں دا راہبر ہی کوئی نہیں۔ نو جی اسی فلاں دے مرید، اسی فلاں دے مرید۔ بھابیو تہاڈا پیر کون ہے؟ جدوں کوئی بندہ تانوں سوال کرے تہاڈا پیر کون ہے، تسی اونوں نعت سنا دیا جے نبی پاک دی، میرے نبی دی شان دی نعت سنا دیا جے۔ اللہ اکبر، چک چک اڈیاں لوکی ویکھن گے، اے شان والا کون آیا، کون آیا؟ وہابیاں دا پیر آیا، پیر آیا۔ چک چک اڈیاں لوکی ویکھن گے، اے شان والا کون آیا؟ جد پیر میرے جھنڈا حمد والا، جد پیر میرے جھنڈا حمد والا، بسم اللہ پڑھ کے اٹھا لینا، بسم اللہ پڑھ کے اٹھا لینا، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ جملہ سنتے سینے ٹھنڈ پوے تیرے، او ساڈے مرے گیا گناہگاراں نو سن گھٹ کے سینے لا لے، سن گھٹ کے سینے لا لینا۔ حضرات محترم توجہ کرے جے، غور کرے جے، اس نبی نو کہنا آپ دا رب کہہ رہا ہے بہا وصلی علیہم، سونیا امت واسطے دعاواں کرنیاں نے، ان صلاتک سکن لہم۔ اللہ اکبر، کیونکہ تواڈیاں دعاواں ساڈی امت نو بڑا فائدہ دین گیاں، باعث رحمت بن جان گیاں، باعث برکت بن جان گیاں، باعث نجات بن جان گیاں۔ تے جان دیو میرے کریم آقا دیاں رحمت بھریاں دعاواں جنوں لب گئیاں، اللہ نے رنگ لا چھڈے، بیڑے بننے لا چھڈے، اللہ تعالی نے رحمتاں بڑیاں کیتیاں۔ آؤ دراون دو چار ایسے خوش نصیب لوگاں دا تذکرہ تانوں سناواں جنہاں نے اللہ اکبر میرے نبی کو دعائے رحمت پائی، پھر اللہ نے رنگ لائے، رنگ لائے۔ حدیث پاک کے چند ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے نبی دا یار ہے، میرے نبی دا حبدار ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر کو آئے، آقا جی میرے دل دی تمنا ہے، میرے دل دا شوق ہے، اللہ دے نبی مینوں بڑی تمنا رہی ہے میں تہاڈیاں حدیثاں نو یاد کریا کرا، تہاڈی حدیث نو حفظ کر لیا کرا، میرا دل کردا ہے تہاڈے فرمان سنی جاواں، میں یاد کری جاواں۔ شوق شوق دی گل ہے، اپنی اپنی محبت دی گل ہے۔ صحابی رسول دا شوق کنا لائے، صحابی رسول دے دل دی لگن کڈی سونی ہے۔ اے امتیا تم ہی اپنا شوق چنگا بنا، مرجال دے رہن والے تم ہی اپنے شوق چنگے بنا، ظفر وادیو اپنے شوق چنگے بناؤ۔ اج ساڈے شوق عجیب نے، ساڈے شوق نے فلماں ویکھن دے، ڈرامے ویکھن دے، اللہ اکبر مارکیٹاں چ جا کے چوکاں کھڑو کے لوکاں دیاں بیٹیاں دے انتظار کرن دے شوق نے۔ نا ویرے اپنا شوق سونا بنا لے، جس نبی دا امتی ہے اس نبی دے امتیاں دے شوق بڑے چنگے ہوندے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی دا شوق محبوب دیاں حدیثاں یاد کرنیاں نے، نبی پاک دیاں حدیثاں دا حافظ بننا ہے۔ اللہ اکبر، ذات محترم ساڈے بندے ایتھے حدیث ایک بھی یاد کوئی نہیں، اللہ اکبر نبی پاک دا فرمان ایک بھی یاد کوئی نہیں، مگر انہاں نوں جناب دنیا دی کہانیاں بڑیاں یاد نے، دنیا دے لٹریچر بڑے یاد نے، دنیا دی فلماں تے ڈرامے دی سٹوریاں بڑیاں یاد نے۔ پوچھ لو میریاں ماواں بہناں دے کولوں انڈیا دیاں ساریاں ایکٹراں دے نام اپنیاں جناب انگلیاں تے گن کے سنا سکدیاں نے، نہیں پتہ تے نبی پاک دیاں بیویاں دے ناماں دا ہی پتہ کوئی نہیں۔ پوچھ لو میریاں انہاں ماواں بہناں نوں، اللہ
اکبر ڈرامے والیاں طرح دے ساریاں دے نام یاد نے نہیں پتا میرے نبی دیاں بیٹیاں دے ناماں دا ہی نہیں پتا میرے نبی دی صحابیات دے ناماں دا نہیں پتا انہاں جواناں نوں پوچھ لو انہاں بڑے بڑے ڈائجسٹ پڑھے ہوئے نے انہاں بڑیاں بڑیاں تحریراں پڑھیاں ہوئیاں نے انہاں کول بڑیاں بڑیاں چیزاں موجود نے مگر پوچھو انہاں دے کولوں دنیا دے انگریزاں تے نچن تے گاہن والیاں دے سارے ہزاراں نام یاد ہون گے نبی پاک علیہ السلام دے 100 صحابہ دا بھی نام انہاں نوں زبانی یاد کوئی نہیں اللہ دیا بندیا شوق سونا بنا اپنا دل دی لگن سونی بنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دے دل دی تمنا سونیا تہاڈیاں حدیثاں دا حافظ بننا چاہنا وا اللہ اکبر ذات محترم میرے نبی نے دعا فرما دیتی اللہ سونیا میرے ابو ہریرہ نو حافظ حدیث بنا اللہ ابو ہریرہ دا حافظہ مضبوط کر سونیا دعا کرو نا میرا حافظہ بڑا کمزور ہے مینوں گلاں بھول جاندیاں نے تے میرے کریم آقا دعا دے دیتی ہے تے حضرات محترم رزلٹ پتہ ہے کہ نکلے ہے حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں سب تو بڑا کوئی حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا میرے نبی دی دعا دا ثمر جنوں لب گئی اللہ نے رنگ لا چھڈے اللہ اکبر ذات محترم 5000 تو زائد حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ہزاراں حدیثاں زبانی یاد نے میرے نبی دے یار نو میرے نبی دی دعا دا ثمر حدیث پاک تے توجہ کریا جے اے میرے نبی دا یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام کول آئے کچھ کھجوراں لئیاں ہوئیاں نے اللہ دے نبی جی اے تھوڑیاں جے کھجوراں میرے کول نے دعا کرو نا اللہ تعالی نہ کھجوراں وچ برکت پا دے اللہ کرم کر چھڈے میں ماڑا بندہ ماں میں غریب بندہ ماں انہاں کھجوراں وچ رب برکت پا دے دعا دیو نا اللہ اکبر جان دیو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دی حدیث یاد کرن دا ایڈا شوق ہے مسجد نبی وچ ہی بیٹھے رہندے سن مسجد نبی وچ ہی پے رہندے سن جاندے نہیں سن باہر ایسا نہ ہوے میں باہر جاواں تے نبی پاک کوئی حدیث ارشاد فرمان تے میں محروم ہو جاواں حتیٰ کہ بھوک دی وجہ کر کے رش کھا کے زمین تے ڈگ جایا کر دے اللہ اکبر مگر جاندے نہیں مسجد نبی دے وچوں سونیا دعا کرو نا اللہ کھجوراں وچ برکت پا دے میں کھائی جاواں حدیثاں سنی جاواں تے یاد کری جاواں میرے نبی نے سامنے کپڑے تے کھجوراں رکھ لیاں نے تے میرے نبی نے دعا رحمت کر دتی ہے ان صداقتک سکن لہم میرے کریم آقا دی دعا جنوں لب جائے پھر رب رنگ لا دیندا ہے میرے نبی دعا فرمائی اور آقا فرماتے نے ابو ہریرہ گل سننا اللہ دے نبی کی حکم ہے پر میں میری گل یاد رکھ جدوں بھی تینوں ضرورت بنے نا کھجوراں کڈنیاں نے بسم اللہ پڑھ کے تے کھانیاں نے کبھی بھی ساریاں کھجوراں ایکو واری باہر نہیں کڈنیاں پہلے نوں جھاڑنا نہیں ہے اے توشا دا لے لے اے تھیلا لے لے اے دے کھجوراں پا لے بس جدوں تینوں ضرورت بن جائے بسم اللہ پڑھنی ہے کھجوراں کڈ کے کھا لینیاں نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے پھر انج کیتا ہے تے جاننا ہے نارووال دے علاقے دے باسیا ظفر والیا مرجال دے رہن والیا میرے کریم آقا دی دعا دا ثمر کی لبیا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے اس تھیلے برکت والے وچوں میں کھجوراں آپ بھی کھاندا رہیا ہاں میں اپنے اہل و عیال نوں بھی کھواندا رہیا ہاں تے میں لوکاں وچ صدقہ بھی کردا رہیا ہاں لوکاں وچ ونڈدا بھی رہیا ہاں کلواں دے حساب نال ونڈدا رہیا ہاں جناب ابو ہریرہ رضی اللہ عنہ جی کنی کدے کھادیاں جے اے مرجال دے باسی تے گردو نواں پوان والے میرے بھائی ابتسام صاحب دی دعوت تے آئے ورنہ شان صاحب دی دعوت تے آئے میرے اللہ سونے کہنا آپ دا ربا اے مرکزی جمعیت اہل حدیث تے اہل حدیث یوتھ فور نال تعلق رکھن والے میرے ویر اللہ اکبر انہاں دے دین سوال پیدا پیوندا ہے او کھجوراں کنی کدے چلیاں ہون گیاں ہفتہ گزر گیا ہوئے گا مہینہ گزر گیا ہوئے گا سال گزر گیا ہوئے گا اوے نا سونیا سوچا تنگ ہو جان میرے نبی دی دعا دا ایڈا بڑا ثمر لبیا حتیٰ کہ میرے نبی رحلت فرما گئے میرے نبی دنیا چھڑ کے چلے گئے اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دا دور خلافت آیا
2.25 سال خلافت میرے ابو بکر صدیق نے کی تھی. انہاں 2.25 سالوں دے اندر حضرت محترم نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے حضور میں آپ بھی کھاندا رہیا, میں لوکاں نوں بھی کھواندا رہیا. حضرت محترم تک حضرت ابو بکر صدیق وفات پا گئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی دور خلافت آیا. انہاں جناب 10 سال خلافت دے گزارے. انہاں 10 سالاں دے اندر میرے ابو ہریرہ فرماتے میں کھجوراں آپ بھی کھاندا رہیا, میں لوکاں نوں بھی کھواندا رہیا, حتیٰ کہ میرے فاروق اعظم جام شہادت نوش کر گئے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی دور خلافت آیا. انہاں 12 سال خلافت دے گزارے. انہاں 12 سالاں دے اندر میں کھجوراں آپ بھی کھاندا رہیا, میں لوکاں نوں بھی کھواندا رہیا. حضرت ابو ہریرہ فرماندے نے میں نبی پاک دی دعا والا تھیلا ہمیشہ اپنے کندھے دے نال رکھدا, اپنے وجود دے نال لٹکا کے رکھدا, گھر نہیں سی رکھدا کہ گم نہ ہو جائے برکت والا تھیلا. ایک دن میں تھیلا لے کے چہل قدمی پہ کرنا وا تے مینوں آواز دین والے آواز دیتی ابو ہریرہ تو اتنے ٹری جانا ہے مدینے اندر نبی پاک دے دورے دماد نو شہید کر دتا گیا ہے. حضرت عثمان غنی رضی اللہ عنہ شہید کر دتا گیا. میں پیارے عثمان دے غم وچ دوڑ لائی مدینے دے ول تے تھیلا ڈگ گیا میرے کولو. میں بڑا ہی تلاش کیتا ہے مینوں تھیلا نہیں لبیا. فرماندے مینوں عثمان دی شہادت دا غم نہیں بڑا ہے تے مینوں تھیلا گم ہو جان دا غم نہیں بڑا ہے. مگر حضرت ابو ہریرہ جڑی گل کیتی ہے سمجھو نا میرے نبی دی دعا دی برکت. میرے ابو ہریرہ فرماندے لوگو قسم کائنات دے رب دی او تھیلا ڈگ کے گم ضرور ہو گیا ہے پر کھجوراں دے وچوں ہجے بھی نہیں سی مکیاں. اللہ اللہ میرے نبی دیاں دعاواں ایڈیاں قیمتی او کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ کدی رووے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دا سی پیر نو غم ڈاڈا امت دا سی پیر نو ساری امید او رب نو منو داریا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں کھا کے بھی مسکراؤں داریا. اللہ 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 اکبر. حضور دی دعائے رحمت ان صلاتک سکن لہم. محبوب دیاں دعاواں بڑیاں قیمتی نے. صحیح بخاری دی تمہیں ایک حدیث سناواں. نبی پاک علیہ السلام نے ایک صحابی حضرت عروہ بارکی رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام نے کول آئے تو میرے نبی نو سلام عرض کیتا. آقا فرماندے نے عروہ مینوں پتہ لگیا ہے تو تاجر بڑا سیاںا ہے, تجارت بڑے سونے انداز نال کرنا ہے. اللہ دے نبی حکم فرماؤ نا. میرے نبی نے ایک دینار دیتا حضرت عروہ رضی اللہ تعالی. فرمایا عروہ دینار لے لے. جی سونیا حکم کرو. فرمایا دینار لے لے تے دینار لے کے جا بازار اندر تے مدینے وچوں مینوں ایک بکری تے لے آ کے دے. ایک بکری خرید کے لیا, مینوں بکری دی ضرورت ہے. ہائے قربان جاواں قربان جاواں. حضرت عروہ رضی اللہ تعالی نے دینار لے لیا اور جا رہے نے بازار دے اندر جا رہے نے. اے سونے آئے تو تاجر پیا جاندا ہے جنوں میرے نبی چنگا تاجر آکھیا ہے. اے او تاجر پیا جاندا ہے جنوں میرے نبی نے سیاںا تاجر. ساڈے معاشرے تا او سیاںا تاجر ہے جنوں دا بہتا لانا آندا ہوئے, جڑا گیڑا دین دا ماہر ہوئے نا اے بڑا سیاںا تاجر. جڑا جھوٹ بولن دا عادی تے ماہر ہے آکھن گے اینوں بڑا فن ہے تجارت دا. ایک آدھا تاجر ہے بھائی, دھوکھا کردا ہے لوگاں نال, فراڈ کردا ہے. تجارت تے بڑا سونا پیشہ ہے, بڑا اچھا پیشہ تجارت. محبوب فرماندے نے جڑا بندہ ایمانداری نال امانتداری نال تجارت کردا ہے قیامت والے دن میرے نال انج ہوئے گا جویں دو انگلاں نال. تجارت سونے انداز نال کر, پیشہ ہی خراب کر دیتا ہے. تے میرے نبی دی سنت ہے تجارت کرنا. نبی پاک علیہ السلام نے آخیا سیاںا تاجر اے تاجر جا رہا بازار چ. سیاںا بندہ سی
انہیں ایک دینار دیاں 2 بکریاں خرید لیاں بازاروں 2 بکریاں خرید. اللہ دی رحمت ہوندی کئی بندیاں تے بڑی خاص. اللہ اکبر. اللہ نے فن بڑا دیتا ہوندا گل کرن دا. انہاں نے گل کیتی جا کے سودا طے کیتا تے 2 بکریاں خرید لیاں 1 دینار دیاں. واپس آ رہے نے. ایک بندہ کہنا یار بکری ویچنی ہے. آندے ویچ لواں گے. 1 دینار دی ایک بکری رستے چ ویچ دیتی ہے. 1 دینار تے بکری لے کے نبی پاک کول آ گئے. لو سونےو بکری بھی لے لو تے دینار بھی لے لو. واہ تجارت دا مزہ نہیں آ گیا. سنیا بکری بھی لے آیا تے دینار بھی. اللہ دے نبی تاجے وچ آ گئے. اور واہ محبوب کی ہوا فرمایا میں تے ایک ہی دینار دیتا سی بکری لے آیا تو بکری بھی لے آیا تے دینار کیویں لے آیا ہے. اسی تے گل پوچھی نہیں کدی. بیٹی جاندی ہے ساری کالج پڑھنے واسطے یونیورسٹی پڑھنے واسطے کدی پوچھیا بیٹی نو بیٹا میری حیثیت نہیں کہ میں تینوں 5000 دا سوٹ لے کے دیواں تے تو 40,000 دا لہنگا کتھوں لے آندا ہے. بیٹا میری حیثیت نہیں میں تینوں 20-25,000 دا موبائل لے کے دیاں تو 80,000 دا موبائل کتھوں لے آندا ہے. میری عزت تے ڈاکا تے نہیں مروایا. میری غیرت نو مٹی تے نہیں رول دیتا. پوچھیا کدی اولاد نو سوال بھی کیتا ہے. کالج جاندی ہے واپس آن دا ٹائم ہوندا 3 بجے دا شام 7 بجے گھر آئیے. پوچھئے ہی کاتوں لیٹ ہو گئی. بس او کی پوچھنا جی سہیلیاں نال لیٹ ہو گئی ہوئے گی. بعد وچ روندا پھرے گا پچھتاندا پھرے گا گلی وچ سر چک کے ٹرن جوگا نہیں رہے گا. اپنی اولاد تے پہرا دیا کر. اپنی بیٹیاں نو سوال کریا کر. حضرت موسیٰ علیہ السلام نوجوان لڑکیاں دیاں بکریاں نو پانی پیا. وقت تو پہلے گھر چلیاں گئی نے. باپ کہندا بہنا بعد پہلے دسو اج چھیتی کیویں آئیاں جو. پہلے بکریاں پیاسیاں ہوندیاں سن بھکھیاں ہوندیاں سن اج رجیاں کیویں لے کے آئیاں جی. فائدہ نہیں سی جلدی آ گئی سن بکریاں بھی رجا کے لے آئیاں سن. پر نہیں باپ جڑا غیرت والا ہوے وہ پوچھدا ہے بھی یہ مال کتھوں آیا ہے. اسی پوچھدے ہی نہیں. ایڈے ایڈے مہنگے لہنگے تے ایڈے ایڈے مہنگے موبائل آ رہے ہیں جناب پتہ ہی کوئی نہیں. اے اپنی بیٹی دے پیرا دے. تیری بیٹی تیری عزت نہ برباد کر چھڈے. ایدی تعلیم و تربیت دا خیال کریا کر. اصل تیرا بینک بیلنس تیری اولاد ہے. پیسیاں پیچھے پجیا پھرنا زمیناں جائیداداں پیچھے پجیا پھرنا. بیٹیاں دا پتہ ہی کوئی نہیں. بیٹے نہیں سمجھاتا. وہ 1 to 5 لے آیا نواں اپلائیڈ فار. چاچا جی تے پتر کو نواں 1 to 5 کتوں نے پتہ نہیں. 2-4 منڈیا نے لڑیا کہ اسی نویں کمپنی چ لگے ہاں. انہیں موٹر سائیکل دیتا نواں. آندا مینوں جلدی گڈی بھی لب جانی ہے. آندا جناب 2 لاکھ مہینے کی تنخواہ. چاچا جی پتہ جی کمپنی کہڑی ہے. پتر منڈیا نو پتا تو سانو کی پتا ادو لگتا جدو رات نو 4 گڈیاں پولیس دیا آ کے منڈا سٹدیاں نے وچ گڈی دے. کی ہوا جی میرے پتر کی کیتا ہے. وہ آدھے نے 4 بندے مارے تے 20 ڈکیٹیاں کیتیاں ہیں تیرے پتر نے. پھر بہ جانا ہے اتوں آیا سی 1 to 5 اتوں آیا سی. پہلے پوچھنا سی تو پہلے دن ویک کے کہنا سی بھی کتوں ہے. میری حیثیت نہیں تینوں میں چہرہ کا موٹر سائیکل لے کے دیا تو 1 to 5 کتوں لیا. ادو کہہ سی مال آ رہا ہے پیسے آ رہے جائیداد بن رہی ہے جی کما رہا اسی تو مہینے کوٹھی بنا لینی. بنا لے کوٹھی ہوں اے دل کوٹڑی چ پیا ہی ہو. اللہ دا نام ہے اپنی اولاداں تے پیرا دے. اپنی اولاد دی تربیت دا خیال کریا کر. ہائے پیر ہووے تے انج دا ہووے مرشد ہووے انج دا ہووے. اپنے مرید نو پوچھیا ہے پر میں کتھوں لے کے آیا کیویں لے کے کی مانا او کسے دی ایویں تے نہیں کھول کے لے آیا. دینار تو واپس لے. ساڈے ایتھے 4 منڈے رل کے سلاح بناندے نے یار دعوت نہ پکا لیے. پکانا کی یہ بکرا لیاواں گے کتھوں راتی کسی دا کھول لاں گے. صحیح بنتی ہے تاری جنہ کی سلاح ہوتی رہی. نہ میرے ویریا نہ میں آگاہ گل کی. ایک لقمہ حرام دا کھادا 40 دن تک تیری کوئی عبادت قبول نہیں. اللہ دیا بندیا کدی سوچنا ہونا 40 دن تین موت آ گئی تیرا کی بنے گا. نہ ویریا رزق حلال کھایا کر. میرے نبی پوچھیا سوال کیتا اپنے یار نو
فرمایا سونیا نہیں چوری نہیں میں کسی نوں ڈکیٹی نہیں کیتی اللہ دے نبی تسی آپ آکھیا میں سیاںا تاجر ہاں اللہ دے نبی جی اس انداز نال میں لے کے آیا تے میرے نبی خوش ہو گئے آقا فرماندے نے عروہ مینوں تیریاں دو گلاں بڑیاں چنگیاں لگیاں نے فرمایا کیڑیاں کیڑیاں فرمایا ایک تے تو تاجر سیاںا ہے تے دوسرا بندہ بڑا امانتدار ہے پتہ ہے کی امانتداری وکھائی انہاں نوں نبی پاک نے 1 دینار دتا سی بکری لے آ انہاں جویں وی دینار کمایا واپس لے کے آئے چاہندے میرے نبی نوں بکری دے دیندے تے دینار اپنی جیب وچ رکھ لیندے پر انہاں میرے نبی نوں بکری بھی دتی میرے نبی نوں دینار بھی دتا پر میں بندہ امانتدار ہے سونیا گل چنگی لگی ہے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو برکت دی دعا کیونکہ صحابہ جان دے نے ان صلاتک سکن لہم محبوب دی دعا لب گئی رب نے رنگ لا دینے نے اللہ اکبر ذات محترم میرے نبی دعا کر دیتی برکت دی فرمایا اللہ سونیا میرا عروہ بڑا سیاںا تاجر ہے بندہ بھی بڑا امانتدار ہے اللہ دی تجارت وچ برکت تا جاننا مرجال دے رہن والیا میرے نبی دی دعا دا ثمر کی لبیا صحابہ بیان کردے نے اللہ اکبر ذات عروہ رضی اللہ تعالی ہے تاجر سیاںا سی پر بندہ بڑا ماڑا سی پر نبی پاک دی دعا لب جان دے بعد اسی ویکھے آئے آپ دے گھر دے سامنے 70 گھوڑے بجے ہوا کرتے سن 70 گھوڑے اللہ اکبر صحابہ کہندے اسی ویکھیا اور حضرت عروہ رضی اللہ تعالی خود بیان کردے نے نبی پاک دی دعا لب جان دے بعد میں مٹی دا سودا کردا سی اللہ مینوں مٹی وچوں ہی منافع دے دیا کردا سی میرے نبی دیاں دعاواں ایڈیاں قیمتی نے توجہ کرے اج غور کرے اج مسلمان بھائیو میں جڑی گل تانوں سمجھا ہن مینوں ایمانداری نال دسیا جے ایمانداری نال اے میں جنیاں نبی پاک دیاں دعاواں دا ذکر کیتا ہے اے دعاواں میرے نبی کیتیاں تے کدے کولوں کیتیاں او بابا جی صاحب کاڑوی صاحب دی بات بول دے سی میں چھاتی چک لینی تسی میری واری بول دے کوئی اونچی کہو تکبیر زندہ باد رکا نہیں سچی سچی دسو مرجال والے میرے نبی دعاواں کیتیاں تے کدے کولوں اسی کدے کولوں کرنیاں نے دعا عبادت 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 کلے رب دیا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون عبادت کلے اللہ دی کرنی ہے اللہ اکبر میرے نبی جدوں منگیا اللہ کول منگیا جدوں سوال کیتا اللہ کول سوال کیتا اللہ کول سوال کریا کرو کیونکہ اللہ دے بغیر ہے ہی کوئی نہیں جڑا تہاڈیاں مشکلاں ٹالے جڑا تہاڈیاں پریشانیاں دے ویلے تہاڈے کام آئے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے مالا ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے جتھوں منگدا نبی ہووے جتھوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے میری مشکل مکاون لئی خدا دا نام کافی ہے جدوں ہر شے ہے رب دیتی کتے جان دی لوڑ کا دیے اور کوئی نہیں دے سکدا اور کوئی نہیں دے سکدا بھویں نبی یا ولی ہوئے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اج لوگ کہندے نے مولوی جی جیڑا موضوع بیان کر دیو او دے عقیدہ توحید لے آندیو جیڑی گل بیان کر دیو اللہ دی توحید بیان کر دیو بھابیو تانوں کیے ہر گل چلنا دیاں تعریفاں ہر گل چلنا دی توحید اللہ اکبر اللہ تے محترم اسی کیوں نہ کریے رب دیاں توحید رب دی توحید تے رب دیاں صفتاں بیان اوے اسی او با وفا لوگ جڑے رب دا بتا کھانے تے اس رب دے گیت گانے
جانے سانو نہیں ون آتا غیران دے گیت گان دا سانو نہیں ون آتا غیران دے سامنے نظرانے دین دا سانو نہیں ون آتا غیران دے سامنے سجدے کرن دا مولا کریم سر تو بنایا ہے تے تیرے اگے جھکاواں گے اے اللہ تیرا ساڈے تے اس تو بڑا احسان کوئی نہیں مولا تو بڑا بڑا ساڈے تے احسان کیتا ہے سانو سونے نبی دی امت چوں پیدا کر کے عقیدہ توحید عطا کیتا ہے اور انشاءاللہ مرجال والیو میں تہاڈے کول بڑی گارنٹی نال تے دعوے نال گل کرنا چاہنا وا جتنی دیر تک ساڈیاں رگاں چ خون چلدا پیا ہے ساڈیاں ساواں دا تمڑا چل رہا وے اللہ دی توفیق و رحمت دے نال تے رب دی رحمت دے نال میری جماعت مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث دے نوجوان اور بچے بچے دی زبان تے ترانہ آئے گا تے رب دی توحید آئے گا حضرات محترم پیغام نوٹ کر سائیوال تو آن والے اس پردیسی دا میری جماعت مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دا شیواریا ہے اس سٹیج تے میری جماعت دے سٹیج تے جدوں کوئی واعظ جدوں کوئی خطیب جدوں کوئی حافظ بات کرے گا یا رب دے توحید دی کرے گا یا سونے کملی والے دی سنت دی گل کرے گا دنیا دیا کہانیاں تے دنیا دے قصے تے کچی پکی روٹی دیا کتاباں دیا گلاں تانوں دوجیاں کولوں لبن گیاں مرکزی جمعیت دے خطیباں کولوں رب دا قرآن لبے گا سنے نبی دا فرمان لبے گا انشاءاللہ آؤ ذرا توجہ کرے جے غور کرے جے میں گل سناواں پیار دی گل سناواں اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے میں کہہ رہا سی لوگ سانوں کہندے نے توحید نہیں کیوں بیان کردے ہو پہلی گل اے وے رب دے احسان نے زیادہ نے ساری زندگی رب دا شکر ادا کریے حق نہیں ادا ہوندا دوجی گل اے وے جڑے کملی والے دے مریداں او دا مشن ہی توحید بیان کرنا او دے آن دا مقصد ہی توحید بیان کرنا او دا منہج ہی اللہ دی توحید لوگاں دے سامنے رکھنا کیوں نہ توحید بیان کرا میں اپنی گل دساں میں کیوں رب دی توحید بیان کرنا میرے بھائیوں کیوں مینوں عقیدہ توحید دے بارے آکھیا ہے اللہ اکبر توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سنانا وا سارے در چھڈ کے ایک در تے اسے لئی سر جھکانا وا کہ جاواں جد میں قبر اندر کہ جاواں جد میں قبر اندر قبر میری سجی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے مولا ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے دعایا جملہ پڑھا تواڈے سامنے آمین کیا دے بڑا پیار والا جملہ ہے دعا منگدا رب کولو کہ ساتھ سونے دا نصیب ہووے پانی کو سر دا انج پیواں کہ بک سونے دا قریب ہووے بک سونے دا قریب ہووے اوٹ میرے لگے ہوویں ہوٹ تہاڈے لگے ہوویں تے سونے دی سونی تلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے مولا ورگا زمانے وچ دسو کیڑا
سخی ہوے. حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے. میں جڑی بات بیان کیتا کرنا میرے نبی دی دعا جنوں لب گئی اللہ نے رنگ بڑے لائے نے، رنگ بڑے لائے نے. اینڈ تے جا کے میں تانوں بھی کچھ عمل دسنے نے اللہ دی توفیق و رحمت نال. اج دے دور اندر تسی بھی میرے نبی دیاں دعاواں لے سکدے جے. آؤ ایک ایسے خوش نصیب ہور گل سنا میں ایسے خوش نصیب دی جنوں میرے نبی دعا دیتی تے رب نے رنگ نہ چھڈے. نبی پاک علیہ الصلوۃ والسلام مکہ المکرمہ تو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر تشریف لے کر کے آئے نے. مدینے والے میرے نبی دا استقبال کیتا، مدینے والے میرے نبی نے محبتاں کیتیاں، مدینے والے میرے نبی نو تحفے دیتے. اللہ اکبر. تے سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا جناب حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دی والدہ محترمہ حضرت انس فرماندے نے میری امی جی میری انگلی پکڑ لئیے اور لے کے مینوں آ گئیاں سونے نبی دے کول. فرمایا اللہ دے نبی جی لوکاں تانوں بڑے بڑے تحفے دیتے نے، بڑے بڑے تحفے دیتے، بڑیاں چیزاں دتیاں. میں غریب بیبیاں اور میرے کول کچھ نہیں. سونیا میں اپنا پتر ہی تحفے لے کے آیا، میں بیٹا ہی تانوں دینا چاہیے. اے میرا پتر لے لو تحفے اندر، میرا بیٹا قبول کر لو تحفے اندر، میرا پتر کڑیاں خدمتاں کرے گا. اللہ اکبر. میرے نبی نے قبول فرما لیا. اللہ دے نبی نے محبت کی تھی جناب انس بن مالک رضی اللہ تعالی نال. اللہ اکبر. وا انس تیری عظمت سلام. لوگ میرے نبی نو دیکھن نو ترسدے نے. انس میرے نبی نے 10 سال دا گزاریا ہے. 10 سال میرے نبی دی بچیاں سیدھیاں کرتا رہیا. 10 سال میرے نبی دے بستر بچھاتا رہیا. 10 سال میرے نبی نو پانی لیا کے وضو دا دیندا رہیا. خدمت دے اندر وقت گزاریا ہے. ایتھے ایک اور پیغام دینا چاہنا ظفر بال دے رہن والیو اج اسی بھی کئی خادم غلام رکھے نے. اے میرے نبی دا غلام ہے، میرے نبی دا خادم ہے، میرے نبی دی محبت کرنے والا ہے. اللہ اکبر. ہے بھی بچہ اسی بھی بعد دفعہ رکھے ہوئے نے ہوٹلاں تے بچے کام کرنے واسطے، اپنے ڈیریاں تے لوگ رکھے ہوئے نے ملازمت واسطے، اپنی فصلیں تے لوگ رکھے نے کام کرنے واسطے، اپنی دکاناں تے خادم نوکر رکھے ہوئے نے. اللہ اکبر. ایتھے گل سنی تے فقیر دی گل کرنے بنی. اللہ اکبر. ساڈا وتیرا کی گل چھوٹی جی ہوندی ہے تے اسی گال تو علاوہ بول بھی نہیں ہوندے. گل چھوٹی جی ہوندی ہے تے تھپڑ مار دینیاں، گل چھوٹی جی ہوندی ہے تے ٹھڈے مارن لگ پئیاں، تنخواہ کٹنیاں تے بندے بجا دینیاں. اے نا ویریا انج نہ کریا کر. تینوں پتہ نہیں ہوئے اللہ تے بندیا کیدا دل کردا ہے کسے کول نوکری نہ کرن لو. اے غربتاں بندیاں نوں لے آندیاں نے. روگاں وچوں روگ برا تے جس دا نام غریبی چھڈ کے سارے ٹر جاندے نے رشتے دار قریبی. اللہ اکبر. غربتاں بندیاں نوں لے آندیاں نے. پہلی گل یاد رکھ تلک الیام نداولھا بین الناس. اللہ دن بدل بدل کے لے آندا ہے. ہو سکدا ہے اج جنوں گالیاں پہ دینا ہے اللہ اینوں کل سردار بنا دے تے کل تینوں دی ملازمت کرنی پے جائے. حضرت یوسف علیہ السلام دے بھرا اپنے بھرا نوں تھپڑ مار دے پہنے کنویں تے سٹ کے گئے نے باغی غلام دے پہنے. اللہ نے دن بدلے نے. اج میرا یوسف وقت دا بادشاہ بنیا بیٹھا ہے تے ویر غلام بنائے بیٹھے نے. اللہ بدل بدل کے دن لے آندا ہے. انج نہ کریا کرو نہ بھی لیا. تھپڑ نہیں مارنے، گالیاں نہیں دینیاں، مندا نہیں بولنا، پیار کریا کر. جاننا نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو جا رہے ہیں جاندیاں جاندیاں سن وصیت کے سباب بھی کر رہے ہیں. فرمایا الصلاۃ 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 وما ملکت ایمانکم. اے میری امت دے لوگوں محبت خیال کریا جے، اپنے متحد لوگوں نال چنگا سلوک کریا جے، اپنے جناب خادماں نال چنگا سلوک کریا جے. ساڈے وتیرے بڑے عجیب نے. ایک دفعہ نا کئی پچھلے جناب چند سالاں دے اندر اللہ اکبر کئی سال گزر گئے نے. آغازی دور سی میرا خطابت دا تے میں اونکاڑے دے علاقے تے بیان کرنے واسطے جا رہا تے مینوں پائی کہن لگے مولانا اتنے قاضی صاحب دا ہوٹل ہے بڑا بڑا، انہاں دے دل دی خواہش ہے مولوی صاحب نوں کھانا میں کھلانا ہے. میں چلا گیا اوتھے کھانا کھان واسطے. اللہ اکبر.
اٹھنا تو تمہیں پتا اکثر یتیم بچے کام مزدوری کرنے والے ہوتے ہیں اور یتیم بچہ ہوٹل پہ کام کرتا ہے ایویں جناب ان کی عمر ہوئے گی تو 11-12 سال کی حاجی صاحب سانو بٹھایا میں دسیا کہ حاجی صاحب نے 10 حج کیتے ہیں بیت اللہ دے میں کہ یار بڑی گل ہے بڑا نیک بندہ مل رہی ہاں اللہ اکبر بچے روکے حاجی صاحب نے جانا اندروں ایک شیشے والا جگ گلاس لیا تو ہو کے سونی طرح تمہیں پانی لے کے آ وہ بچہ لین گیا تو ٹھوٹا لگیا تو ڈگ پیا بچہ پانی رڑ گیا تو جگ ٹوٹ گیا اس بچے کو مینو پھر یاد نہیں آ جی سر چکنیاں میٹیاں ماریاں مینو یاد نہیں آ جی کنیاں مارا دیا کی کرنا تیریا حجاں جی تیرے دل چ کسی کا احساس موجود نہیں کی کرنا تیریا نمازوں کہ یقین بچی نمبر بات نہیں کرتا نام کریا کریں جو اللہ دیا بندیا محبت کریا کر پیار کریا کر حضرت انس رضی اللہ تعالی فرماندے ہیں میں 10 سال سونے نبی کی خدمت گزارے لیکن نبی مینوں کبھی چڑکیا بھی نہیں کبھی تھپڑ بھی نہیں ماریا کبھی اونچا بندہ نہیں بولیا حتیٰ کہ میرے نبی مینوں کوئی کام کراندے جہاں انس فلاں کام کر کے آ میں باہر آندا بچے کھیل رہے ہوندے تے میں بچیاں نال کھیڈن لگ جاندا تے اللہ دے نبی انتظار کر کے آ جاندے میرے پیچھے مینوں پکڑ لیندے تو آ کے انس میں تینوں کدھر گلایا سی تے میں معصوم جے تیرے نال کہنا اللہ دے نبی میں بھول گیا مینوں گل یاد نہیں رہی تے میرے نبی مینوں سینے نال لا دے بس سونیا تیریاں شفقتاں تو سد کے جاواں بس سونیا تیریاں محبتاں تو اوے میرے نبی دی آمد مرحبا کہن والیا میرے نبی دے اخلاق نوں کون اپنائے گا میرے نبی دی سیرت نوں کون اپنائے گا میرے نبی دے کردار نوں کون اپنائے گا میرے نبی سینے ڈالیا فرمایا انس میں تینوں کدھر گلایا اللہ دے نبی میں بھول گیا جا پتر انس ہن دوڑ جا تے کام کر کے آ یہ سنیا جی میں دوڑ جاندا 10 سال اندر میرے نبی نے حضرت انس نوں کبھی تھپڑ نہیں ماریا میرے نبی دا غلام ہے میرے نبی دا خادم ہے وہ صفت انج انس نے بیان کی آقا دی میں سیوا 10 سال کی آقا سونے شفقت کمال کی کہ کدے مینوں جڑ کے دبایا ہی نہیں سونے جیا آقا جیا جگ بچ آیا ہی نہیں اوندا کتھوں رب نے بنایا ہی نہیں آقا جیا جگ بچ آیا ہی نہیں حضرت انس رضی اللہ تعالی فرماندے میں 10 سال سونے نبی کی خدمت گزارے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے شفقتاں دے دریا بہا چھڈے ایک دن سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر کو تشریف لے کر کے آئیاں فرمایا اللہ دے نبی جی میرے سونے محبوبہ ہے جڑا میرا پتر انس ہے میرا بیٹا انس ہے یہ تہاڈی خدمت بھی کردا ہے کہ نہیں کردا پیار بھی کردا ہے کہ نہیں کردا تے نبی پاک فرماندے نے بڑا چنگا بچہ ہے تے ماں کی بھی سونیا میرا پتر خدمت کرتا ہے پھر میرے پتر واسطے دعا ہی کر چھڈو رحمت والی برکت والی دعا ہی کر چھڈو نا اوے جاننا ہے مرجال والے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعاواں دتیاں پھر میرے نبی دی دعا جنوں لب جائے میں دس رہا رب رنگ لا دیندا ہے حضور فرماندے نے اللہ انس بن مالک دی عمر وچ برکت پا دے اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے تے مرجال والےو میرے نبی دی دعا دا نتیجہ یہ نکلیا ہے میرے نبی عمر دی دعا دیتی کہ انس بن مالک رضی اللہ تعالی نے 107 سال یا 13 سال دی عمر پائی میرے نبی نے دعا دیتی اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے آپ کی زندگی کے اندر آپ دے بیٹیاں بیٹیاں تے دوتیاں تے پوتیاں دی تعداد 100 نالوں بھی زیادہ ہوگی 100 نالوں بھی زیادہ میرے نبی نے مال دی برکت دی دعا دیتی حضرت انس فرماندے نے مدینہ طیبہ دے اندر لوکاں دے بھی بڑے بڑے باغ کھجوراں والے تے میرا بھی باغ کھجوراں والا پر لوگاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے اللہ اکبر میرے نبی دی دعا ان صلاتک سکن لہو میرے نبی دی دعا جنوں لب گئی رب نے رنگ لا چھڈے میرے نبی حضرت محترم دعاواں دے اے آ گیا سونا کملی دی جھوم مار کے جنیاں راہ بڑے ویکھ دے رہ گئے سینے لایا
حلیمان سرکار نو نا زمانے کھڑے ویکھ دے رہ گئے نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دے دل ویکھ دے اللہ سونے تے بندیاں سونے تے بندیاں دے دل ویکھ دے اللہ اکبر کو جیانو گلے لاوے ساڈا نبی ماڑیانو گلے لاوے ساڈا نبی حسن والے کھڑے ویکھ دے رہ گئے خوش بخت سی او کلی ابو ایوب دی جتھے بہ گئی سواری سی محبوب دی جتھے ٹھہری سواری سی محبوب دی نیاں دا پرونا ساڈا نبی کوٹھیاں تے کھڑے ویکھ دے رہ گئے لایا بدوان سینے کمال ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا کوئی حبشی تو کوئی حبشی تو سید بلال ہویا لایا سینے جو آقان بلال امیہ شہبہ کھڑے ویکھ دے رہ گئے اللہ اکبر کریم نبی دیاں دعاواں لو اپاں گل مکائیے بڑے نیاں گلاں سنن دے بعد تواڈے دل وچ وی منشا جاگ دیے اور میرے دل وچ وی خواہش جاگ دیے یار ایڈیاں برکت والیاں دعاواں سانوں نہیں نہ بجان ایڈیاں رحمت والیاں دعاواں سانوں نہیں نہ بجان لینا چاہندے ہو دعاواں تے سنو پھر محبت و پیار نال حدیث پاک وچ آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ عصر دی نماز پڑھے عصر دی نماز دیگر والی نماز اللہ اکبر پڑھتا ہے فرمایا فرضاں تو پہلے جڑا بندہ اللہ دی رضا واسطے 4 رکعت نماز نفلی نماز ادا کردا اللہ واسطے محبوب فرماندے نے رحیم اللہ اللہ سونیا رحمت نال نواز دے برکتاں نال نواز دے اوے پڑھ مرجال والیا عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھیا کر اللہ واسطے میرے کریم آقا دی دعا لبے گی میرے نبی دیاں دعاواں مل جان گیاں اللہ اکبر دوسری حدیث حضور فرماتے نے اللہ انہاں تے بھی رحمت کر انہاں نوں برکتاں نال نواز جڑے لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کردے نے لین دین دے معاملات اندر اللہ اکبر ظفر والیو لین دین دے معاملات دے اندر آسانیاں پیدا کریا کرو او لین دین جنساں دا ہوے او لین دین زمیناں دا ہوے او لین دین پلاٹاں دا ہوے او لین دین کاروباری ہوے یا بیٹیاں دے رشتیاں دا لین دین ہوے آسانیاں پیدا کریا کر سویا آسانیاں پیدا کریا کر اللہ اکبر تینوں پتہ ہے اوے تیریاں ڈیمانڈاں لوکاں دیاں تیاں گھراں چ بڑیاں کر دتیاں نے تیریاں ڈیمانڈاں مینوں گڈی چاہیے مینوں کوٹھی چاہیے مینوں پلاٹ چاہیے مینوں فلانا چاہیے کتنے غریب بنجدے نے کنے غریب بنجدے نے جنہاں خودکشیاں کر لئیاں ڈیمانڈاں دی وجہ کر کے 4 بیٹیاں نے میں کی کراں تے کتھوں لیاواں مہنگائی ایویں میرے گھر دے خرچے پورے نہیں ہوندے 4 بیٹیاں تے جمیاں نے اللہ دا نام ہی آسانیاں پیدا کریا کر نہ ڈیمانڈاں رکھیا کر نہ مطالبے کریا کر آسانیاں پیدا تے میں بیٹیاں والےاں نوں ایک منگا خدا دا تسی غور کریا کرو بیٹیاں والےاں دا بھی خیال ہوندا ہے سرکاری ملازم ہی لبے 2 لاکھ تنخواہ ہونی چاہیے گڈی چنگی ہوے کوٹھی 10 مرلے دی چنگی ہوے تے نماز پاواں نہ آندی ہوے دین دا کوئی پتہ نہ ہوے کوئی مسئلہ نہیں ایمان ہوے یا نہ ہوے کوٹھی چنگی ہوے تعلیم چنگی ہوے اے کو گڈی چنگی ہوے سرکاری ملازم ہونا چاہیے میں ایسے بندے نو جاننا اس چکر اندر کہ کوٹھی چنگی ہے گڈی چنگی ہے اندی کوئی تعلیم چنگی ہے سرکاری ملازم ہے تحقیق تو بغیر صرف کوٹھیاں گڈیاں ویکھ کے عالمہ بیٹیوں دے نال ویائی پتہ لگیا بندہ ہی مرضی سی
ایمان بھی ویخ لیا کر، نماز بھی پڑھدا کری یہ بھی ویخ لیا کر۔ اوتھے بیٹی بیانی ہے جہدے کول گڈی چنگی ہے، گڈیاں نال سکھ ملے گا تیری بیٹی نو، کوٹھی چنگی ہوئی تے سکھ ملے گا تیری بیٹی جہنم دا باغن بنا چھڈی ہو۔ تسی بھی جوانوں ڈیمانڈاں نہ رکھیا کرو، ڈیمانڈاں نہیں، اینی تعلیم ہوے تے نکاح کراں گا، انج دی کوٹھی لبے تے نکاح کراں گا، کی تیرا ویار وقار ہے؟ اچھا جڑا بازار وچ 10 روپیے منگے او فقیر ہے تے منگتا ہے، تے جڑا سہریاں کول سونے دی انگوٹھی منگے یہ سب تو بڑا منگتا ہے۔ جڑا جہیز اندر اپنی بیوی نو گڈی دا مطالبہ کرے سب تو بڑا منگتا ہے۔ او منگتا ہے 10 روپیے منگن والا، تے جڑا جہیز وچ مکان منگدا ہے اپنے سسرال کولو یہ منگتا نہیں، یہ بڑا منگتا ہے۔ آسانی پیدا کر، لوکاں دیاں بیٹیاں دے سراں چ چاندی اتر آئی تہاڈیاں ڈیمانڈاں دی وجہ کر کے، تیاں خودکشیاں کر لیاں تہاڈی ڈیمانڈاں دی وجہ کر کے۔ دنیا واسطے لوگاں واسطے آسانیاں پیدا کر، اللہ تیرے واسطے آسانیاں پیدا کر دے گا۔ میرے نبی فرمایا آسانیاں پیدا کرو ایک دوسرے واسطے، میرے نبی دی دعا ہے۔ تیسری حدیث آقا فرماندے نے رات نو میاں بیوی آرام کردے پینے، بیوی دی چلو اپنے خامن نو اٹھاندی اٹھا پارا بدی عبادت کریے، نماز تہجد پڑھیے، اپنے خامن نو اٹھاندی اٹھدا نہیں، پانی دے چھٹے مار دی اون دے چہرے تے نہیں اٹھیا، پھر اونوں اٹھا لیندی پانی دے چھٹے مار کے نماز پڑھدے نے تہجد، شوہر اٹھیا اونے بیوی نو اٹھا لیا، میری بہنا گھر وچ سکون چاہیے، میرے ویری اولاد فرما بردار چاہیے، میاں بیوی گھر وچ نماز تہجد پڑھیا کرو۔ فرمایا اللہ سونیا جیڑا جوڑا اپنا آرام چھڈ کے نماز تہجد پڑھے اللہ تو رحمتاں نواز دے، برکتاں نواز دے۔ اللہ اکبر۔ حضرات محترم پڑھو نماز تہجد تے میرے نبی دی دعا لے لو۔ لو آخری بات تے میرا سلام ہے، آقا فرماندے نے کائنات دے ربا اس بندے دا چہرہ ترو تازہ رہے، او بندہ آباد و شاد رہے، خوشحال رہے، ان سمجھو سادے لفظاں وچ چنگا کھاوے سونا پاوے۔ کیڑا بندہ؟ فرمایا اللہ سونیا جڑا میری حدیث نو سندا ہے، جویں سندا ہے پھر لوکاں نو سنا دیندا ہے، میری حدیث نو پڑھدا ہے جویں پڑھدا ہے پھر لوکاں نو اگے سنا دیندا ہے۔ میرے نبی دی دعا لگے گی اس بندے نو، اے دعا لینی جے جوانوں میرے نبی دی تے پھر لگو دعاواں حدیثاں۔ میری تقریر وچوں ایک حدیث یاد کر کے لے جا، واللہ انعام اللہ فاروقی صاحب دی تقریر وچوں ایک حدیث یاد کر کے لے جا، واللہ جناب ناصر مدنی صاحب دی گفتگو وچوں ایک حدیث یاد کر کے لے جا، سنا اپنے دوستاں نو، پہنچا پیغام اللہ دے رسول دا۔ ویکھ تیرے چہرے تے رونقاں آ جان گیاں۔ اے سٹیج تے نظر مار کے ویکھ لو جن علماء نے چہرے روشن نظر آن گے، تو علماء دے چہرے تے رونقاں نظر آن گیاں۔ او بھائی اسی بھی بڑے ماڑے جے کراں دے آ، اے میرے نبی دی دعا دا ثمر ہے، اللہ نے چہرے تے رونقاں پا چھڑیاں۔ حضور دیاں حدیثاں سناندے نے علماء، بندے آندے نے مولوی بڑے ماٹے تازے ہوندے نے، یہ بڑا چنگا کھاندے نے بھائی، حضور دیاں حدیثاں بھی تے ہی سناندے نے۔ دعا ہے کملی والے دی، دور بہ کے سڑی جانا ہی بھی یہاں کو بہت کچھ ہے، گڈی بڑی چنگی آ گئی، یہ جناب سونا بڑا ہو گیا، یہ کو ٹوپیاں بڑیاں سونیاں، سوٹ بڑے سونے۔ حدیثاں تم ہی سنا حضور دی، میرے نبی دی دعا ہے لے لیں۔ اے جڑے 12 بجے نے چہرے تے ختم ہو جان گے، اسی صبح صبح اٹھنا بعد تے گندی ویڈیو فیس بک تے پہلے پانی، اٹھنا بعد اکھاں مل رہا ہے تے گندا لٹریچر سامنے ہے انہوں شیئر پہلے کرنا۔ اج میری ویڈیو نو 10,000 لائک پی گئے نے، 10 لاکھ لائک پی گئے نے۔ کیڑی ویڈیو سی مجرے دی، کیڑی ویڈیو سی گندی سی کسی فحاشا عورت دی۔ یاد رکھی اس فقیر دا جملہ، مر جانا ہی مٹی چ مل جانا ہی، پر جڑی انگل چلا گیا ہے، جڑے گناہ دا آغاز کیتا ہی، قیامت تک کروڑاں لوگ ویکھن گے تے کروڑاں دے برابر دا گناہ تیرے کھاتے اللہ قبر وچ بھی پاوے۔ معمولی گل سمجھنا ہے؟ اگے یار ساڈے پلے کی ہے میرے بھائیو، اگے گناہگار ہیں تو نواں کھاتا کھول لیا گناہاں نوں لین دا۔ جے کرنا ہی ہے تو میرے نبی دی حدیث لکھ کے پایا کر فیس بک تے، میرے نبی دا فرمان لکھ، اللہ دے قرآن دی آیتاں لکھ، جننے لوگ پڑھن تلاوت کرن تیرے کھاتے تے اجر آئے گا، نیکیاں آن گیاں تیرے کھاتے اندر۔ نا ویر میرے مسلمان بھائی، اللہ دے نبی دیاں حدیثاں لوگاں نوں پہنچا، میرے نبی دے فرمان لوگاں نوں پہنچا، رونقاں آ جان گیاں چہریاں تے۔ میں کئی مرتبہ تقریر گل سنائی ہے، تانوں بھی سنا دینا۔ میں شیخ محترم بیان کرنے واسطے گیا، صادق آباد دے علاقے دیہات سی، مینوں پائیاں نے موضوع دے دیتا عدل و انصاف۔
کوئی پونے 2 گھنٹے کی میں تقریر کی عدل و انصاف عدل ہے نا سارے نال ایک جیسا سلوک کہ جدوں بیان کر رہا تو بیان کر کے اسی جا رہے سی کھانا کھان واسطے تمہیں پتا ہے بھی ہر مسجد ایک بابا جی ہوندے نے جڑے مولوی دی ٹیوننگ واسطے سپیشل ہوندے تو میں آنا بھی بابیاں والی رونقاں نے ہونا بھی چاہیے بابا مولوی جی پھر ایکٹیو رہندے نے میں گیا تو بابا جی پیچھے پیچھے تمہیں پتا ہے بھی جلسے تے عوام واسطے ہوندے نے چول تواڈے واسطے بھی ہون گے تے مولویاں واسطے مال چنگا ہوندا ہے اسی گئے اتنے بکرا سی حضرت نے بڑا اچھا کھانا کھلایا اللہ جزا دے اتنے بکرا سی نال مچھلی سی تے میں پہلا لقمہ توڑیا شاید بابا بوئے کھلو کہندا مولوی جی اے عدل ہو رہا ہے میں کہا جی کی مطلب اگے اتنے پونے 2 گھنٹے سانو کھپاتا تو ایک جیسا سارے نال سلوک ہونا اسی چول تسی بکرے واہ یہ گا عدل ہے بھائی کہ میں کیا سونے بابا سانو نبی پاک دی دعا لگی ہوئی ہے سانو اللہ دے نبی دی دعا لگی چنگا کھان گے سونا کھان گے جڑے میرے نبی دیاں حدیثاں سنان گے اوے سونےا گندے لٹریچر چھڈ حضور دیاں حدیثاں سنا میرے نبی دے فرمان میٹھے میٹھے سونے سونے بول میرے پیغمبر دے لوگاں نو سنا پہنچا اللہ کرم کر دے گا اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نو گھول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جی تو بولے قرآن بن جاندا اے جگلی دلیل برہان بن جاندا اے جگلی دلیل برہان بن جاندا اے جگلی دلیل برہان بن جاندا اے جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نو گول اج دی کانفرنس دا پیغام ہے اہل حدیث کانفرنس دا پیغام ہے مرکزی جمعیت دا پیغام ہے اہل حدیث یوتھ فورس دا پیغام ہے واللہ احسان الحق صاحب دا پیغام ہے ابتسام الحق دا پیغام ہے واللہ انعام الحق دا پیغام ہے واللہ اجمل شاکر دا پیغام ہے عطا مرزاق دا پیغام ہے جن علماء بیٹھے اس فقیر دا پیغام جے پیغام قرآن و سنت والا مسلک اہل حدیث دی صدا دیواں گل مکاواں اللہ اکبر آقا جی دے قدم تے چلنا ضروری ہے من یا نہ من ساڈی یہ مجبوری ہے توجہ کرو حضرات محترم اج دی اہل حدیث کانفرنس مرجال دی تاریخی کانفرنس اندر 75ویں کانفرنس دے اندر پوریاں ساریاں کانفرنساں دا نچوڑ تینوں دے کے جا رہے ہیں نچوڑ آقا جی دے قدم تے چلنا ضروری ہے من یا نہ من میری یہ مجبوری ہے من یا نہ من ساڈی یہ مجبوری ہے اور سانو امتی دے در تے نہ رول سانو امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول او دی وجہ اے وے اسی دنیا والے پیچھے نہیں جاندے سونے نبی دی پیروی کرنے آ کیونکہ حضور دی بات بھی آخری ہے تے میرے نبی دی ذات بھی آخری ہے حضور دی بات بھی ذات بھی میں فرمائش پوری کروں گل مقامہ خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی گونجی بادی بادی آپ کی منادی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی آبادی
لا نبی آبادی تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں بات حرف آخر بات حرف آخر ذات انفرادی لا نبی آبادی نال پڑھو میرے نال پڑھو لا نبی آبادی لا نبی آبادی گونجی وادی وادی آپ کی منادی لا نبی آبادی لا نبی آبادی نعرہ پکا لو سٹیکر چھپا لو لاؤ گڈیاں دے اوتے لاؤ موٹر سائیکلاں دے اوتے لاؤ مکاناں تے لاؤ سارے بھائی اللہ دے گھر چ وعدہ کرو اسی انشاءاللہ سٹیکر بنا کے اپنے گھراں گڈیاں موٹر سائیکلاں تے لانے نے فرما گئے ہیں ہادی لا نبی آباد اپنی نسل نو عقیدہ ختم نبوت دے کے جانا دیو گے انشاءاللہ لگاؤ گے انشاءاللہ فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے